عرشیں والا رب فرمیندے کل محبوبہ تو آخر اپنی امت کو تے میری خلقت کو مالک الملکہ قرآنی تیرا ہوئے اے سارا جہانی تیرا ہوئے ول چھک داتا ایمیں ہے اعلانی تیرا ہوئے فرمائنے محبوبہ جیڑی تیری مٹھڑی زبانے جڈا آلے دی ٹھردہ سارا جہانے خوش تھیندہ عرشے تے رب رحمانے ہون میں نیا لیندہ تو کر دے لانے مالک الملکہ میں کیا کھاں فرمانے آخرے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ محبوبہ آخرے انہیں کون وی جیڑے محب بنن چاہدر میں اللہ دے فاتبعونی وال سچے نوکر بن ونین رسول اللہ دے یحببکم اللہ والمحبوب بنوے سن میں اللہ دے مالک الملک آجے کو محبوب بنے دی وال کیا انعام دے دی فرمائنے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ جائے کو میں محبوب بنے دا سارے گناہ انہیں دے مٹا چھوڑیں دا واللہ غفور الرحیم او جیڑا عرشے والا رب رحمانے او تا رحم کرانا لا وڈا مہربان حضور دے رنگے ہوئے میرے مدنی کریم دے بارے رب آکھے جے میری محبت چاہدو میرے یار نال محبت کرو وال اتھوی تہاڈے تذکرے اتھوی تہاڈے تذکرے یارو جہان دے وچ دیکھ جے چٹی داڑھی والے بڑھڑن او بھی میرے محمد دے عاشقن بھامے ہن نوجوان او بھی ہن میرے محمد تے قربان بھامے ہن بچے آنکھو عمر دے وچتا ہن کچے لیکن عاشقن میرے محمد دے سچے